الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا
قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا جو اصول قرآن نے دسیا جو اصول قرآن نے دسیا نہیں اصول کوئی اس دے اصول ورگا چن جنہ بھی بھاویں حسین ہووے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا کئی پت جائے نے ماواں جہان اندر کسے پت نہیں جایا بطول ورگا 1,00,000 تے کئی ہزار وچوں 1,00,000 تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں ساڈے رسول ورگا ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑھائی اللہ ملک العلام دی ذات واسطے ہے بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو بزرگو عزیز ساتھیو اللہ احکم الحاکمین دے قرآن دا جو مقام میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے اس مقام عالی شان دے اندر اللہ ملک العلام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دی عظمت شان تے مقام نو اجاگر فرمایا حضرات دنیا جہان دے اندر اسلام دے نال تعلق رکھن والے جتنے بھی مسالک نے بہت سارے مسائل ایسے نے جنہ دے اندر اختلاف ہو سکتا ہے مثلا نماز ادا کرنے یا رفع الیدین دے متعلق اختلاف ہے
آمین بالجہر دے متعلق اختلاف ہے وے نماز تراویح دا اہتمام کرنے ہاں نماز تراویح دی تعداد دے اندر اختلاف ہے وے جمعے دی اذان دا مسئلہ ہے اذان دے اندر اختلاف ہے وے لیکن جیڑا مسلمان ہے جن نے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے ہے او کدی بھی نبی پاک علیہ السلام دی شان آپ دی نبوت اور ختم نبوت دے اندر اختلاف نہیں رکھ سکتا. اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں کوشش کرانگا کہ نبی پاک علیہ السلام دی نبوت آپ علیہ السلام دی ختم نبوت دے حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کراں چونکہ 31 مارچ بروز جمعرات بعد نماز عشاء تو لے کے رات گئے تک گجرانوالا منی سٹیڈیم دے اندر ایک بڑی ہی عظیم الشان فقید المثال ختم نبوت کانفرنس دا انعقاد کیتا گیا ہے. اسے حوالے نال جماعت دی طرفوں بھی اعلان سی کہ اج دا خطبہ جمعۃ المبارک ختم نبوت دے حوالے دے نال پڑھایا جائے. حضرات اللہ ملک العلام نے اس دنیا نو تخلیق فرمایا اس تو بعد انساناں دی آمد دا سلسلہ شروع ہویا ہے. سب تو پہلا نبی آدم علیہ السلام اور اما حوا سلام اللہ علیہا نو پیدا فرما کے تے زمین تے نازل فرمایا. پھر اسی طرح جویں جویں مخلوق ودی گئی جویں جویں انساناں دی تعداد ودی گئی ایویں ایویں اللہ ملک العلام نے انہاں دی رہنمائی اور ہدایت واسطے انبیاء اور رسل مبعوث فرمائے جیڑے انہاں دی اصلاح اور انہاں دی رہنمائی کر سکے. کمو پیش اللہ پاک نے 1,24,000 سوا لکھ پیغمبرانو مبعوث فرمایا تے سب تو آخر الزمان نبی جدا تساں تے میں کلمہ پڑھے ہے جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مبعوث فرمایا. میرے پیغمبر نو اللہ پاک نے سب تو آخر تے مبعوث فرما کے تے میرے مالک نے عظمتاں شانہ مقام سب نالوں زیادہ عطا کر دیتے نے. اور اے فیصلہ اللہ پاک نے دنیا بنان تو بعد نہیں کیتا کہ سب تو آخر میں اپنا پیغمبر بھیجاں گا بلکہ اے فیصلہ اللہ ملک العلام نے عالم ارواح دے اندر جدوں میرے مالک نے ساریاں روحاں نو اکٹھیاں فرمایا اللہ پاک نے یہ فیصلہ ادو ہی فرما دیتا سی. اللہ ملک العلام نے عالم ارواح دے اندر دو قسم دے لوگاں نو مدعو فرمایا اور جمع فرمایا. ایک وہ قسم ہے جدے اندر تمام دنیا جہان دے لوگ شامل نے انبیاء علیہم السلام نو کڈ کے باقی تمام قیامت تک دے آن والے لوگاں نو اللہ ملک العلام نے عالم ارواح دے اندر جمع فرمایا تے اللہ ملک العلام دے قرآن نے بھی دا نقشہ کھچے ہے. اللہ دے قرآن دا 9واں سپارہ نکل آیا ہے. سورت دا نام ہے سورت الاعراف تے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں
اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غافلین۔ اللہ احکم الحاکمین نے عالم ارواح دے اندر ایک جماعت اور ایک گروہ بلایا ہے جدے اندر انبیاء علیہم السلام تو علاوہ تمام دنیا جہان دے لوگ شامل نے، اور دوسرا گروہ اللہ ذوالجلال والاکرام نے صرف اور صرف انبیاء علیہم السلام دا گروہ بلایا ہے، یعنی مہمان خصوصی خاص کانفرنس جری اللہ پاک نے منعقد فرمائیے، وہ دے اندر اللہ ملک العلام نے تمام انبیاء علیہم السلام دی جماعت نو جمع فرما لے ہے، تے اللہ ملک العلام دا قرآن اعلان فرما رہے ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ ملک العلام نے ہوتے نبی آدم علیہ السلام نو بھی بلایا ہے، اللہ نے نبی نوح علیہ السلام نو بھی بلایا ہے، نبی ہود، نبی موسیٰ، نبی عیسیٰ، نبی زکریا، سوا لاکھ پیغمبرانو اللہ ذوالجلال والاکرام یعنی آدم علیہ السلام تو لے کے نبی عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء علیہ السلام نو اللہ نے جمع فرما لے ہے، تے اللہ ملک العلام ہن اپنے نبیاں دے کولوں عہد لین لگے نے، اپنے نبیاں دے کولوں وعدے لین لگے نے۔ اللہ فرماندے نے لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ، اللہ فرماندے نے اے پیارے آدم، اے پیارے نوح، اے پیارے ہود، اے پیارے لوط، اے پیارے شعیب، اے پیارے زکریا، اے میرے سونے پیغمبرو، اے میرے سونے نبیو، لَمَا آتَيْتُكُم مِّن کِتَابٍ وَحِکْمَةٍ، اے میرے نبیو میں توانو کتاباں عطا کر دیاں، میں توانو حکمتاں عطا کر دیاں، میں توانو شریعتاں عطا کر دیاں، یعنی تواڈی نبوت تے شریعت دا سکہ چلدا ہوئے۔ جی جی رب جی آرڈر کیے، فرمایا ثم جاءکم رسول، فرمایا پھر میرا ایک آن والا نبی آ جائے گا، پھر میرا ایک آن والا پیغمبر آ جائے گا، آخر الزمان نبی، شافع محشر، ساقی کوثر، بدر الدجا، میرا پیغمبر آ جائے گا۔ فرمایا رب جی آ جائے گا، ساڑھے واسطے حکم کیے، اللہ جی ساڑھے واسطے آرڈر کیے۔ اللہ فرماندے نے مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن، اللہ فرماندے نے تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے، تسی اپنیاں شریعتاں چھڑ دینیاں نے، لتؤمنن به ولتنصرن، فرمایا تسی او دے تے ایمان لے کے آنا ہے، او دی مدد کرنی ہے، اپنیاں نبوتاں نہیں چلانیاں، اپنیاں شریعتاں نہیں چلانیاں۔ اور اللہ نے اینی گل کر کے نا اللہ پاک پھر اپنے پیغمبراں، اپنے
اپنے نبیاں نو مخاطب کیتا، اپنے پیغمبراں نو اپنی طرح مخاطب کر کے آندے نے قالا اقررتم واخذتم علی ذالکم اسری، فرمایا میرے نبیو اقرار کر دے ہو، اس گل نو من دے ہو، اگر تے اس گل نو من لو گے پھر میں رب تانوں نبوتاں عطا کر دیاں گا، میں رب تانوں شریعتاں عطا کر دیاں گا، اگر ایک گل نہیں من دے پھر نبوت کوئی نہیں ملے گی، پھر شریعت کوئی نہیں ملے گی۔ تے اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے نقشہ کھچیا، تمام انبیاء علیہم السلام یک زبان ہو کے آندے نے قالوا اقررنا قالوا اقررنا قال فشہدوا وانا معکم من الشاہدین۔ تمام انبیاء علیہم السلام یک زبان ہو کے آندے نے اللہ اسی اقرار کرنے ہاں، اللہ اسی اس شرط نو مننے ہاں، اللہ سونے ہاں اسی اس گل نو مننے ہاں۔ تے اللہ ملک العلام نے اگے بھی اعلان فرما دیتا، فرمایا میرے نبیوں میرے پیغمبروں اچھا تسی وعدہ کر لیا ہے، تسی میری گل نو من لیا تسلیم کر دے ہو پہ، لیکن پھر بھی میری گل کن کھول کے سن لو فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ فرماندے نے اگر پھر بھی تواڈے وچوں کوئی اپنے وعدے تو پھر گیا، پھر بھی تواڈے وچوں کوئی مکر گیا، کسے نے اصرار کیتا، اللہ فرماندے نے میں انہوں نبیاں دی لسٹ دے وچوں کڈ کے نافرماناں دی لسٹ وچ شامل کر دیاں گا۔ یعنی پیغمبر آ جان، میرا نبی تے میرا رسول آ جائے، فرمایا اس تو بعد بھی اگر کوئی نبوت دا دعویٰ کرے گا فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ، اور فاسق بندہ ہوئے گا، اللہ انہوں فاسقاں دی لسٹ دے وچ شامل کر دیں گے۔ اور اسے واسطے بابا جی رحمت اللہ علیہ نے اپنے انداز دے اندر بڑی پیاری ترجمانی کی تھی تے موتی پرو دیتے آندے نے تساں پھر شریعت نہیں اپنی چلانا، رب پیغمبراں تے اپنے نبیاں نو کہہ رہے نے تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں ساریاں پھر پاسے ہو جانا، اور نبوت دا لا کے لباس سہانا، میرے نبیو نبوت دا لا کے لباس سہانا، محمد پیارے دے تابع ہو جانا، محمد پیارے دے تابع ہو جانا، متا اس ویلے کوئی اصرار کر لو، متا اس ویلے کوئی اصرار کر لو، میرے نال پہلا ہی اقرار کر لو، جدوں تک نہ مینوں اے وعدہ دیو گے میرے نبیو، جدوں تک نہ مینوں اے وعدہ دیو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ اللہ پاک نے پہلے یہ فیصلہ فرما دیتا میرے پیغمبروں میرے نبیو میں تو انہوں نبوت دین لگا، اگر پیغمبر دے آن تو بعد کسے نے چونچاں کرنی ہے، اگر کسے نے پیغمبر دی نبوت نو نہیں مننا تے آج ہی میں نو دس دیو میں رب انہوں نبوت ہی نہیں دیا گا۔ اے عظمتاں شانہ تے مقام میرے پروردگار نے میرے پیغمبر نو عطا فرمائے، اور اسے واسطے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ اس آیت دی ترجمانی کر دے، کیڑی آیت؟ اے مہینہ مارچ دا 23 مارچ لاہور قلعہ لچمن سنگھ دے اندر میرے قائد حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ اسے قرآن دی آیت دیاں دہائیاں دیندے دیندے جا رب نال ملاقاتاں کیتیاں، اور قرآن پڑھنا تے انداز کتنا پیارا ہونا،
فرمایا کردے سن وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نبوت آپ علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا ذکر کردیاں دنیا تو چلے گئے حضرات آئیے ذرا توجہ کیجئے اللہ ذوالجلال والاکرام نے تمام انبیاء علیہم الصلوۃ والسلام نو مبعوث فرمایا اللہ ملک العالم نے نبی آدم نو نبوت عطا کی تھی نبی نوح نو نبوت عطا کی تھی نبی یحییٰ نبی زکریا نبی شعیب سوا لخ پیغمبرانو نبی آدم تو لے کے عیسیٰ تک تمام نبیانو اللہ پاک نے نبوتاں تے شریعتاں عطا کیتیاں لیکن جدوں تواڈے تے میرے پیغمبر دیاں واریاں آئیاں جدا تسا تے میں کلمہ پڑھے ہے جدا نامی اسم گرامی ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے تمام انبیاء علیہ السلام نو نبوت عطا کی تھی لیکن جدوں تواڈے تے میرے پیغمبر دیاں واریاں آئیاں تواڈے تے میرے رہبر پیر و مرشد دیاں واریاں آئیاں اللہ پاک نے میرے پیغمبر نو نبوت بھی عطا فرمائیے تے ختم نبوت بھی عطا فرمائیے اللہ پاک نے دو تاج میرے پیغمبر علیہ السلام دے سر مبارک تے سجائے نے ایک نبوت دا تاج تے دوسرا ختم نبوت دا تاج ایک نبوت دا تاج دوسرا ختم نبوت دا تاج نبی پاک علیہ السلام دا صحیح فرمانے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے میری تے تمام انبیاء علیہ السلام دی مثال کو جس طرح کہ ایک بندہ بڑا خوبصورت محل تیار کر دے بڑی خوبصورت کوٹھی تیار کر دے بڑی اچھی طرح انہوں تیار کیتا جاندے بڑے اچھے پتھر لگائے جاندے نے بڑی اچھی ان دی ڈیزائن کیتی جاندی ہے لیکن لوگ آندے نے آکے اس محل نو ویندے نے اس محل دیاں تعریفاں کر دے نے تے نال آندے نے یار اس محل دے وچ ایک اٹ ہے جیڑی نہیں لگی اینے اس محل دی ساری لوکی خراب کر دیتی ہے اس محل دی ساری ڈیزائن خراب ہو گئی ہے ایک اٹ نہ لگن دی وجہ تو نبی پاک علیہ السلام فرماندے نے میری تے تمام انبیاء دی مثال اسی طرح ہے وہ تمام انبیاء اس محل دی طرح نے تے آخری اٹ جیڑی اس محل دے وچ لگن والی سی وہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سا ہن اللہ ذوالجلال والاکرام نے مینوں دنیا تے مبعوث فرما دیتا ہے آقا فرماندے نے انا خاتم النبیین آقا فرماندے نے میں خاتم النبیین میں آخری نبیاں لا نبی بعدی میرے بعد قیامت تے آ سکدی ہے لیکن قیامت دیاں کنداں تک کوئی نبی تے پیغمبر نہیں آ سکدا نبی پاک علیہ السلام دے آن تو بعد قیامت دیاں کنداں تک صرف اور صرف قیامت ہی آ سکتی ہے کوئی پیغمبر اور رسول نہیں آ سکتا تسی آکھو کہ نبی عیسیٰ علیہ السلام نے یہ آنا ہے بالکل نبی عیسیٰ علیہ السلام دا نزول جی ہونا ہے لیکن نبی عیسیٰ علیہ السلام
جدوں اس دنیا تے دوبارہ تشریف لے کے آن گے پھر اللہ دے نبی تے پیغمبر بن کے نہیں بلکہ میرے مصطفیٰ دے امتی بن کے آن گے. یہ دی دلیل کی ہے. آئیے ذرا توجہ کیجئے. ایک دن جگاں دے پیر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے. نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے. آپ علیہ الصلوۃ والسلام دے کول سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے. عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر تورات دا ایک نسخہ ہے. تورات دا ایک نسخہ موجود ہے. تورات پڑھ دینے پہ تورات دا مطالعہ کر دینے پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے. پیغمبر دے کول بیٹھ کے بھی تورات پڑھی جا رہے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام عمر رضی اللہ تعالی عنہ ول ویندے نے پہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ متغیر ہو جاندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام غصے دے اندر آ جاندے نے. عمر رضی اللہ تعالی عنہ نے جدو پیغمبر دی طرف دیکھے عمر رضی اللہ تعالی عنہ سمجھ گئے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام میری وجہ تو غصے ہو گئے نے. تے عمر رضی اللہ تعالی عنہ پیغمبر دے نیڑے ہوئے کول ہوئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عرضاں کرن لگے. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہندے نے آندے نے رضیت باللہ ربا و بمحمد الرسول النبی. عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اے اللہ دے پاک پیغمبر جی میں رب دے ایک ہون تے راضی ہاں تواڈے آخری پیغمبر ہون تے راضی ہاں. اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی میں جاننا وا تسی اللہ دے نبی ہو اور آخری نبی ہو خاتم النبیین ہو. تواڈے تو بعد کوئی پیغمبر نہیں آئے گا. تواڈے تو بعد کوئی نبی نہیں آئے گا. تواڈے تو بعد کوئی رسول نہیں آئے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام عمر رضی اللہ تعالی عنہ ول ویندے نے پے. عمر آندے نے سونے نبی جی میں تے ویسے تورات دا مطالعہ کردا سا پیا. موسیٰ علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والی کتاب پڑھدا سا پیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیارے عمر تورات پڑھن دا کی فائدہ. یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کہن دا مطلب ہے کہ جس راہ ول جانا نہیں اوندا پتہ پوچھن دا کی فائدہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے پیارے عمر میری گل کن کھول کے سن لے. اے تے نبی موسیٰ تے نازل ہون والی تورات اگر اج آسماناں تو اللہ پاک نبی موسیٰ نو دوبارہ بھی دنیا تے بھیج دیندے نے نبی موسیٰ نبی بن کے نہیں آن گے بلکہ میں محمد دے امتی بن کے آن گے صلی اللہ علیہ وآلہ وسلم. موسیٰ اگر خود بھی جا جان میری فرما برداری کرنی پے گی, میری تابع داری کرنی پے گی, میری اطاعت کرنی پے گی. کیوں رب نے عالم ارواح دے اندر ہی وعدہ لے لیا. تے بابا جی نے بڑی پیاری ترجمانی کی تھی. شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اس واقعے نو بیان کر کے فرمایا کرتے سن کہ تساں آپے ہی فیصلہ کر لینا, تساں آپے ہی فیصلہ کر لینا. اے مجلس خاصا آمان دی اور جتھے نیویں پا لئی نبیاں نے, جتھے نیویں پا لئی نبیاں نے کی گل رہ گئی اماماں دی. تے جنوں ملے حضوری آقا دی, جنوں ملے حضوری آقا دی اونوں کی لوڑی غلاماں دی. آمن حدیث پیغمبر دی, آمن حدیث پیغمبر دی, تینوں عظمت ملے سلاماں دی. اللہ پاک نے عالم ارواح دے اندر جو وعدہ لیا تمام انبیاء علیہ الصلوۃ والسلام دے کولوں, ہن میرا رب میرا مالک اس وعدے نو پورا کرن لگا جے. اللہ ذوالجلال والاکرام نے
جس طرح عالم ارواح دے اندر ایک مرتبہ سارے نبیاں نو جمع فرمایا سی، آدم تو لے کے عیسیٰ تک تمام انبیاء موجود سن، اللہ نے ایک وعدہ لیا سی، اور اللہ ملک العلام اس وعدے دی تکمیل کرن لگے نے۔ اور سارے انبیاء جنہ نبی پاک علیہ السلام دی غیر موجودگی دے اندر رب دے نال وعدہ کیتا سی، اج او وعدہ پورا ہون لگا جے۔ معراج دی رات اللہ ملک العلام نے آسماناں تو جبریل نو بھیجیا، جبریل سونےا جانا میرے سونے پیغمبر نو لے کے آ، میرے سونے نبی نو لے کے آ۔ سب تو پہلے نبی پاک علیہ السلام نو مکیوں حرم دے وچوں اٹھا کے مسجد اقصی دے اندر پہنچایا گیا۔ نبی پاک علیہ السلام جدوں مسجد اقصی دے اندر پہنچے، تمام انبیاء علیہم السلام پہلا ہی مسجد اقصی دے اندر موجود نے۔ نبی آدم علیہ السلام تو لے کے نبی عیسیٰ علیہ السلام تک تمام نبی، تمام پیغمبر، تمام رسول اوتے موجود نے، تے انتظار ہو رہا ہے تے میرے پیغمبر دا ہو رہا ہے، انتظار ہو رہا ہے تے میرے نبی دا ہو رہا ہے۔ حضرات میرے پیغمبر آئے تے سب تو آخر، لیکن اللہ نے عظمتاں شانہ مقام سب نالوں زیادہ عطا کر دیتیاں۔ نبی پاک علیہ السلام خود فرمایا کر دے سن، آپ علیہ السلام فرمایا کر دے سن، اللہ ذوالجلال والاکرام نے مینوں بھی سب تو آخر تے بھیجے ہے، میری امت نو بھی سب تو آخر تو بھیجے ہے، لیکن سب تو جنت دے اندر میں محمد جاواں گا تے میری امت جائے گی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور نبی پاک علیہ السلام مسجد اقصی دے اندر پہنچ چکے نے۔ حضرات تصورات دی دنیا دے اندر جا کے اگر دیکھیے، ہر کوئی اس کشمکش دے اندر ہوئے گا کہ یار اج جماعت کون کروائے گا، اج امامت نبیاں دی امامت کون کروائے گا۔ تمام انبیاء سوچ رہے ہونگے، نبی آدم آندے ہونگے اج جماعت میں کرواواں گا، میں تے اللہ دا لاڈلا پیغمبراں، مینوں تے اللہ پاک نے خود اپنے ہتھاں نال تیار فرمایا، نہ میرا کوئی باپ ہے نہ میری کوئی ماں ہے۔ نبی نوح، نبی زکریا، نبی یحییٰ، نبی شعیب، نبی موسیٰ، نبی عیسیٰ، تمام انبیاء علیہم السلام سوچ دے ہونگے اج جماعت اسی کرواواں گے، لیکن اللہ پاک اعلان فرمان دے ہونگے، او میرے نبیو، او میرے پیغمبرو، میرے رسولو، یاد کرو او وعدہ جڑا عالم ارواح دے اندر کیتا سی، تسی سارے اقرار کیتا سی، قالو اقررنا قال فشہدوا وانا معکم من الشاہدین۔ اللہ فرماندے نے او وعدہ یاد کرو، اج جماعت نہ آدم علیہ السلام کرانگے، اج جماعت نہ خلیل اللہ کرائے گا، اج جماعت نہ ذبیح اللہ کرائے گا، اج جماعت نہ روح اللہ کرائے گا۔ اج اگر انبیاء علیہم السلام نو امامت اور جماعت کروائے گا تے میرا حبیب اللہ کروائے گا۔ او میرے نبیو او وعدے یاد کرو، تے اللہ ذوالجلال والاکرام نے جبریل علیہ السلام نو مخاطب ہو کے فرمایا، اے پیارے جبریل، اینا میرے نبیاں نو بھی دس دے تے قیامت تک دے آن والے لوگاں نو بھی اعلان فرما دے، جڑے آندے نے اجے پیغمبر زندہ نے، اجے پیغمبر موجود نے، اجے پیغمبر ساڈے وچ حیات نے، انہاں واسطے قیامت دیاں کنداں تک آن والے لوگاں واسطے اللہ پاک نے اعلان فرما دیتا، فرمایا جتھے ہون آقا اے ہوئی نہیں سکدا، جتھے ہون آقا اے ہوئی نہیں سکدا، مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا، جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانوں چیر جا پار پہنچی، مقام اس دن نبیاں چوچا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات رب نے جڑا عالم ارواح دے اندر وعدہ لیا، جو وعدہ پورا ہو گیا، تمام انبیاء موجود نے،
تمام نبیاں نو امامت میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کروائی۔ پتہ چل گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نبی بھی نے تے آخری نبی نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خود فرما، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے انا خاتم النبیین، میں آخری نبی ہاں، خاتم النبیین آخری نبی، لا نبی یا بعدی، میرے بعد کوئی نبی نہیں، میرے بعد کوئی پیغمبر نہیں۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اگلا فرمان، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے 6 ایسیاں خصوصیات نے جیڑیاں اللہ پاک نے میرے تو پہلا کسے نو بھی نہیں دیتیاں، میرے تو پہلا اللہ پاک نے کسے نو عطا نہیں کیتیاں۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے سب تو پہلے نمبر تے نبی پاک فرماندے نے اللہ ملک العلام نے مینوں جامع کلمات عطا کر دیتے نے، جامع کلمات اللہ پاک نے میرے پیغمبر نو عطا کر دیتے، یعنی ایک ایک معنی دے 100 معنی، ایک ایک لفظ دے 100 معنی، ایک ایک لفظ دے 1000 معنی۔ ڈکشنری دے اندر اگر جا کے پڑھو، نبی پاک فرماندے نے اللہ پاک نے مینوں جامع کلمات عطا کر دیتے۔ دوسرے نمبر تے فرمایا میری روب دے نال مدد کیتی گئی، یعنی اجے میں دشمن تو دور ہننا، اجے میں جہاد کرن واسطے جا رہا ہننا، دشمن پہلے ہی لرز جاندے نے، دشمن پہلے ہی ڈر جاندے نے۔ تیسرے نمبر تے آقا فرماندے نے اللہ پاک نے میری امت واسطے ساری زمین نو نماز گاہ بنا دیتا، یعنی جتھے چاون نماز ادا کر لین، سفر کردے ہیں جتھے نماز دا وقت ہو جائے نماز پڑھ لین۔ پہلیاں امتاں لئی خاص معبد خانے بنائے گئے سن، فلاں جگہ تے صرف عبادت کرنی ہے، لیکن واہ نبی دے امتیو تواڈی عظمت تے شان دے کیا کہنے۔ رستے دے اندر سفر کردے ہیں، سواری چ بیٹھے ہیں، رستے دے اندر جاندے ہیں، جتھے نماز دا ٹائم ہو جائے مسجد لبن دی ضرورت نہیں، اوتھے ہی وضو کرو تے نماز ادا کر لو۔ چوتھے نمبر تے نبی پاک فرماندے نے اللہ پاک نے مینوں تے میری امت نو تیمم والا تحفہ بھی دے دیتا۔ اگر کسی جگہ تے پانی نہیں ملدا، پانی دی تلاش کردے رہو، پانی نہیں ملدا، نبی پاک فرماندے نے تیمم کر کے نماز پڑھ لو۔ پنجویں نمبر تے آقا فرماندے نے اللہ پاک نے مینوں ساری دنیا دا رسول بنا کے بھیجے ہے، اللہ پاک نے مینوں ساری دنیا دا پیغمبر بنا کے بھیجے ہے۔ چھٹے نمبر تے اللہ پاک نے میرے تے نبوت دا سلسلہ ختم کر دیتا ہے۔ قرآن بھی اعلان فرما رہا ہے، فرمایا کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، کل یا ایھا الناس۔ اللہ پاک نے ایتھے ایمان والیاں نو مخاطب نہیں کیتا، ایتھے مومناں مسلماناں نو مخاطب نہیں کیتا، ایتھے نمازیاں تے روزے داراں نو مخاطب نہیں کیتا، بلکہ یا ایھا الناس اللہ پاک نے ساری دنیا نو مخاطب کر کے فرمایا۔ اللہ فرماندے نے سونے نبی جی اعلان فرما دیو کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک علاقے واسطے نہیں، ایک محلے واسطے نہیں، ایک قبیلے واسطے نہیں، ایک شہر واسطے نہیں، ایک ملک واسطے نہیں، بلکہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام ساری دنیا واسطے اللہ پاک نے نبی بنا کے مبعوث فرمایا۔ آمینہ دے لال تو پہلے پیغمبراں نو اللہ پاک نے مبعوث فرمایا۔ کوئی نبی آندا آ کے اگر دنیا تو چلا جاندا ہوندا وقت دے ٹائم پورا ہو جاندا، او دی جگہ پوری کرن واسطے اللہ پاک ہور نبی نو مبعوث فرما دیندے، اللہ ہور نبی نو بھیج دیندے۔ میں صدقے جاواں قربان جاواں، نبی آدم آئے، اللہ پاک نے نبوت عطا کیتی، شریعت عطا کیتی۔ نبی آدم دنیا تو گئے، نبوت بھی ختم ہو گئی، شریعت بھی ختم ہو گئی۔ نبی نو آئے، نبوت ملی، شریعت ملی، دنیا تو گئے، نبوت بھی ختم
ختم ہو گئی, شریعت بھی ختم ہو گئی. تمام انبیاء نو, نبی آدم تو نبی عیسیٰ تک اللہ پاک نے تمام نبیاں نو نبوتاں عطا کیتیاں, شریعت عطا کیتیاں. جویں جویں نبی دنیا تو جاندے گئے نبوتاں بھی ختم ہوندیاں گئیاں, شریعتاں بھی ختم ہوندیاں گئیاں. لیکن پیغمبر دی عظمت تو قربان جاواں, اپنے نبی دی شان تو قربان جاواں. آمینہ دے لال علیہ السلام نو اللہ ملک العلام نے اعلان فرمایا سونے نبی جی تسی دنیا تو چلے جاؤ گے لیکن تواڈی نبوت تے شریعت قیامت دیاں کنداں تک ہی چلدی رہے گی. تسی چلے جاؤ گے دنیا تو, تسی اپنا وقت پورا کر کے چلے جاؤ گے لیکن تواڈی نبوت تے تواڈی شریعت قیامت تک چلدی رہے گی. جیڑا تواڈی نبوت نو نہیں مننے گا, جیڑا تواڈی شریعت نو نہیں مننے گا, وہ میری جنت دا حقدار نہیں بن سکے گا. حضرات اللہ پاک نے میرے پیغمبر تے نبوت نو ختم کر دیتا اور نبی پاک نے فرمایا سی, پاک پیغمبر دا فرمان ہے, آقا نے فرمایا سی میرے آن تو بعد انا خاتم النبیین لا نبی بعدی, میں آخری نبی ہوں, میرے تو بعد نبی کوئی نہیں آئے گا. لیکن 30 ایسے دجال تے قذاب پیدا ہونگے جڑے اپنے آپ نو نبی ہون دا دعویٰ کرنگے, آکھنگے اسی نبی ہیں اور آخری نبی ہیں. اور ایسے کئی آئے, مسلمہ قذاب, سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ان دے نال جنگ کی تھی, اور کتنے ہی صحابہ پاک پیغمبر علیہ السلام دی نبوت اور آپ دی ختم نبوت دا دفاع کردیاں جامع شہادت نوش کر لیا پیغمبر دے صحابہ. حضرات آئیے ذرا توجہ کیجئے, آج بھی کئی لوگ اٹھ دے نے, اٹھ کے سامنے کیمرہ لگایا, سامنے بہ کے جی میں نبی ہوں, کئی آندہ جی میں عیسیٰ, کئی آندے نے جی میں امام مہدی ہوں. حضرات محترم ساریاں کڑیاں ہویاں گلاں نے. امام مہدی یا حضرت عیسیٰ علیہ السلام جدوں آن گے انہاں نوں دسن دی لوڑ نہیں پے گی کہ میں امام مہدی ہاں یا میں عیسیٰ علیہ السلام. اللہ خود بخود دی مومنہ مسلماناں نوں انہاں دی پہچان کروا دیں گے. اور اے مرزئی لعنتی قادیانی امام جڑا انہاں منے ہیں احمد رضا قادیانی جنہوں اپنا نبی مندے نے اور آخری نبی مندے نے, کدیو آندہ ہے میں عیسیٰ علیہ السلام, کدیو آندہ ہے میں امام مہدی ہاں, کدیو آندہ ہے میں آخری نبی ہاں. حضرات محترم نبی پاک علیہ السلام تے اللہ ملک العلام نے نبوت نو ختم کر دیتا. میرے پیغمبر علیہ السلام آئے, قرآن دے اندر اللہ پاک نے خاتم النبی جیندہ لفظ استعمال کیتا. خاتم یعنی مہر لگا کے آنے والا, پچھلے سارے دروازے بند کر کے آنے والا. میرے پیغمبر آگئے, اللہ نے نبوتاں بھی عطا کر دیتیاں, اللہ پاک نے ختم نبوت دا تاج بھی سجا دیتا. اور جدوں نبی پاک آگئے پھر سانو ہور نبی لبن دی لوڑ ہی کوئی نہیں. نبی او ہوندا ہے جدے وچ تمام دنیا جہان نالوں ود کے کوئی خصوصیات پائیاں جان, کوئی صفات پائیاں جان. مرزا غلام احمد قادیانی اکھ تو کانا تے بدصورت جنوں ویکھن نو دل نہ کرے, تے میرا پیغمبر میرا سونا نبی جنوں اسی ویکھیا بھی نہیں پھر بھی جاننا قربان کرنے واسطے تیار. اسے واسطے ساڈا ایمان, ساڈا مسلک اور ساڈا عقیدہ اے وے, اسی پیغمبر دا دیدار نہیں کیتا, اسی پیغمبر نو نہیں ویکھیا, پھر بھی اسی آنے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی, سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی. مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. او ساڈیاں تے لوڑاں توڑاں او مدنی مکا گیا,
دینی دنیاوی گلاں سبھی سمجھ آ گیا او لوڑ نہیں سو رہن دیتی اورا پراں جان دی لوڑ نہیں سو رہن دیتی اورا پراں جان دی جگ وچ تم بہ گئی نبی سلطان دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی نبوت والی زبان تو ارشاد فرمایا آپ علیہ السلام فرماندے نے انا خاتم النبیین لا نبی بعدی میں خاتم النبیین میرے بعد کوئی نبی نہیں آئے گا نالی نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے لو کان بعدی نبیون لکان عمر بن الخطاب آقا فرماندے نے میرے بعد کوئی نبی نہیں آئے گا ہاں اگر میرے بعد نبوت دا سلسلہ بند نہ ہوندا اگر میرے بعد بھی کسے نے نبی آنا ہوندا میرے تو بعد عمر نبی بندے اللہ پاک میرے تو بعد عمر رضی اللہ تعالی عنہ نبوت عطا کر دے عمر رضی اللہ تعالی عنہ نبی بندے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان چوں نکلے جملے نے پتہ اے چلیا اگر پیغمبر دی آمد تو بعد پیغمبر دے آن تو بعد عمر بھی نبی نہیں بن سکدے تے اج دا کوئی کانا دجال کذاب ایک اکھ والا کس طرح نبی ہو سکدا ہے ایک اکھ والا کس طرح اپنے آپ نو پیغمبر کہہ سکدا ہے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ جدوں میدان خطابت دے اندر آیا کردے سن جدوں جو بندے اندر آیا کردے سن تے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کیا کردے سن کہ اے کانا ایک اکھ والا اپنے آپ نو نبی کہندا ہے کیا کردے سن ایتھے ٹریفک والے سڑک تے ایک لائٹ والی گڈی نہیں چلن دیندے تے اسی ایک اکھ والا نبی کس طرح چلن دیاں گے ایک اکھ والی ایک لائٹ والی گڈی دا روڈ تے چلان ہو جاندا ہے نبی تے او ہوندا ہے جدے نالوں سونا کوئی ہووے ہی نہ نبی تے او ہوندا ہے جدے نالوں پیارا جنوں ویکھیاں دل کرے کلمہ پڑھ کے تے مرید ہو جائیے کیا اس طرح دا بھی کوئی نبی ہو سکتا ہے جنوں ویکھ کے 7 دن روٹی کھان نو دل نہ کرے میرے پیغمبر آپ علیہ السلام والتے جیڑا ویندا ہی جیڑا تکدا سی ہوندیاں بھکھاں ہی مک جاندیاں سن ہوندیاں بھکھاں ہی ختم ہو جاندیاں سن اللہ پاک نے مقام مرتبہ عزت شہرت اور حسن اللہ پاک نے انہاں عطا کیتا سی ایک آن والا میرے پیغمبر دے کول آیا ہے آپ علیہ السلام انہوں مخاطب کر کے آندے نے انا خاتم النبیین میں خاتم النبیین میں اللہ دا رسول ہاں میں آخری نبی ہاں تے نعوذ باللہ اپنی زبان تو جملے جڑے کردہ ہے حضرات زیوکار آندہ تو بھی جھوٹا ہے نعوذ باللہ من ذالک آندہ مینوں تو بھی نہیں پسند تے مینوں تیرا رب بھی نہیں پسند جدا تو آنا میں نبیاں اس رب نے تینوں بھیجے ہے مینوں تو نہیں پسند نبی پاک علیہ السلام فرماندے نے حضرات محترم نبی پاک نے اس بندے نو مخاطب فرمایا تے آقا فرماندے نے اے وینا پیا ہے گو لگی پھر دیئے گو حضرات بھی چھوٹا جا جانور ایک نبی پاک علیہ السلام فرماندے نے اگر اے گو بول کے گواہی دے وے میں اللہ دا آخری نبی ہاں پھر مینوں نبی مان لے گا پھر مینوں رسول مان لے گا حضرات بڑا پریشان ہو جاندا ہے آندا ایک کس طرح ہو سکدا ہے کہ گو بول کے گواہی دے کے تو اللہ دا نبی اللہ دا رسول ہے نبی پاک علیہ السلام فرماندے نے تو اقرار کر تو وعدہ کر اگر گو بول کے کہہ دے وے میں اللہ دا نبی ہاں تے تو کلمہ پڑھ کے مسلمان ہو جائے گا حضرات تو بندہ آندا ہے ٹھیک ہے میں کلمہ پڑھ لاں گا گو اگر بول کے کہہ دے وے بول کے جواب دے دے وے نبی پاک علیہ السلام نے گو وال اشارہ کیتا گو بول کے آندیے تسی اللہ دے رسولو انت رسول اللہ تسی اللہ دے نبیو تسی اللہ دے رسولو انت خاتم النبی
नबीयीन, तुसी अल्लाह दे रसूल हो ते आखिरी रसूल हो, तुसी खातमुन नबीयीन हो। हज़रात तो बंदा उसे वक्त ही बोल उठे आंदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। नबी ओ हुंदा जिन्नू वेख के कलमा पढ़न नु दिल करे, जिते मौजज़े वेख के बंदे कायल हो जान। हज़रात मेरे पैगंबर नु अल्लाह पाक ने इन्नियां अज़मतां अता कीतियां, अल्लाह पाक ने इन्नियां शानां अता कीतियां, जेड़े जेड़े मेरे पैगंबर दे नेड़े आंदे गए, मेरे पैगंबर दा मुखड़ा तकदे गए, मेरे पैगंबर दी जुबान तो कुरान सुनदे गए, अल्लाह पाक ने उन्हां नू दीन इस्लाम दे नाल माला माल फरमा दिता। ये मेरे पैगंबर दियां अज़मतां, आप दा मुकामो मर्तबा है, इनू नबी कहा जांदा है, वो भी आखिरी नबी। कुदरत मेरे पैगंबर दी, कुदरत अल्लाह मलिकुल अल्लाम दी है ते मौजज़ा मेरे पैगंबर दा है कि गो बोल के गवाहियां दे रही है तुसी अल्लाह दे आखिरी नबी, अल्लाह दे आखिरी पैगंबर हो। ते कुरान भी जगह जगह गवाहियां दे रहे हैं। फरमाया मां का न मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाह वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। कुरान भी गवाहियां दे रहे हैं कि नबी पाक, और इत्थे को होर नुक्ते दी बात तुहाडे सामने बयान करां। अल्लाह पाक ने अपने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु कई मुकामात ऐसे ने जिथे अल्लाह पाक ने या अय्युहन नबीयु कह के बुलाया है, या अय्युहर रसूल कह के बुलाया है। अल्लाह पाक ने अपने पैगंबर नु सिफाती नाम जेड़े मेरे पैगंबर दे उन्हां नाल मुखातब फरमाया। लेकिन जदों पैगंबर दी खत्मे नबूवत दियां वारियां आईयां, अल्लाह पाक ने ऐलान फरमाया और मेरे पैगंबर दा नाम लेके अल्लाह पाक ने ऐलान फरमाया कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आखिरी पैगंबर और आखिरी रसूल, ताकि क़यामत तक दे आने वाले लोगों दे दिलों दे विचों इश्काल खत्म हो जाए। अल्लाह अगर इत्थे नबी दा जिक्र कर दे, रसूल दा जिक्र कर दे, लोगों ने अपने अपने माने कर लेने सर। अल्लाह पाक ने लफ्ज़ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा जिक्र फरमाया और क़यामत तक दे आने वाले लोगों ने ऐलान फरमाया, लोगो कन खोल के मैं रब दी गल सुन लो, मैं आमिना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर नु दुनिया ते मबूस फरमा दिता है। पैगंबर दी आमद तो बाद अल्लाह दे नेक बरगुजीदा औलिया बंदे ते आ सकते ने, लेकिन अल्लाह दी कसम नबी कोई नहीं आ सकता। इसे वास्ते कि खत्मे नबूवत दा सालारे आया, मेरा नबी खत्मे नबूवत दा सालारे आया, नबूवत दे बूवे नु है मारे आया। नवा नबी हुण जगते आ कोई नहीं सकदा, नवा नबी हुण जगते आ कोई नहीं सकदा, जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा। मेरे पैगंबर दा नाम आने वाला है, पैगंबर दा नाम सुन के जरा बहार पैदा करे जे, जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नु पा कोई नहीं सकदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आ गए, नबूवत दे सिलसिले खत्म हो गए। जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दुनिया तो गए, मां जी सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा रोंदियां ने पईयां, अखां दे विच आंसू ने। अबू बकर सिद्दीक ने पूछया क्यों रोनी है आयशा? आयशा रज़ी अल्लाह तआला अन्हा कहन लगियां मैं इस वास्ते रोनी हां कि आमिना दे लाल दुनिया तो चले गए ने, अज तो बाद कदी भी जिबरील आसमान तो जमीन ते नहीं आएगा। क्यों? क्योंकि अंबिया
علیہم الصلوۃ والسلام واسطے خط اور پیغام لے کے جبریل آیا کر دے سن. ماں جی عائشہ فرما رہی نے اج تو بعد یعنی قیامت دیاں کنداں تک جبریل زمین تے نہیں آئے گا, وحی لے کے نہیں آئے گا. حضرات ایدا مطلب اے وے کہ پیغمبر آخری نبی سن, آخری رسول سن, آقا چلے گئے, جبریل بھی اس تو بعد وحی لے کے نہ آیا نہ قیامت دیاں کنداں تک آنا ہے. حضرات کئی احادیث دا ذخیرہ موجود ہے جنہاں دے اندر نبی پاک دا صحیح فرمان موجود ہے. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا نبی بعدی, میرے بعد کوئی نبی نہیں آئے گا جڑا نبوت دا دعویٰ کرے گا دنیا اندر بھی ذلیل ہوئے گا, کل قیامت والے دن بھی ذلیل ہوئے گا. اللہ کو دعا ہے اللہ سانو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحیح معنیاں دے اندر ایمان لے کے آن دی توفیق عطا فرمائے. اللہ جس طرح پیغمبر نال محبت کرنے ہاں, جس طرح پیغمبر نال پیار کرنے ہاں, اللہ پیغمبر تے جو شریعت نازل ہوئی ہے اللہ سانو شریعت دا پابند بنا دے وے, اللہ پیغمبر دی شریعت تے عمل کرنے والا بنا دے وے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.